علی جدو بھی سمجھ آئی مومنہ نو آئی کہہ دیو وہ علی فرمایا پہلے اللہ کی رضا واسطے پھر ہمارا سا خدا اچانک غصہ ذاتی سامنے لو گیا ہے علی وہ کم کرتا ہی نہیں جدو علی دی ذات دا تعلق ہوئے میرے معزز سامعین اے قربانیاں اے مجاہدے اے قتل اے شہادت حضرت حسن دے سامنے آئیاں حضرت حسین دے سامنے آئیاں بدر دا مارکہ لگا حسین کوئی نہیں احد دا مارکہ صدیہ حسین کوئی نہیں اج حسین نے حد چالے اللہ اے شہادت والی نعمتاں کسے بدر وچ لیاں کسے احد وچ لیاں کسے خیبر وچ لیاں بیٹا ہیلو اے چھوٹے اے شہزادے دونوں بیٹھ جاؤ 2 منٹ تھوڑی دیر کے لیے بیٹھ جاؤ بیٹا بات ختم ہونے لگی ہے شہباز اے بڑے بابے دے کھاتی ہٹائی بیٹھے اے بڑے بابے آدھنا سے عطا اللہ شاہ بخاری ویکھیا تو سا بڑے ہو کا کھنا تھا شکیر عثمانی ویکھیا بیٹھو بیٹا شہزادے ہو حضرت حسین کہنے یا اللہ اے شہادت میں کمیں لوانگا مدینے وچ صحابہ میرے تے چھان کر دینے مدینے تے صحابہ میرے تے جان دینے مدینے وچ صحابہ منو سلام کر دینے اللہ مدینے وچ بھی میرا کوئی دشمن نہیں اللہ مکے وچ بھی میرا کوئی دشمن نہیں جتنے حضور دے غلام نے مینو کر دے سلام نے اللہ میں شہادت لینی ہے اللہ فرماتا ہے چل ذرا سفر کر دے کربو بلا دی زمین تے آجا آگے حضرت علی فرمایا حضرت حسین تے دنیا نو دسیا لوکو ویکھ لو مدینے وچ میرے نانے نال ابو بکر تے عمر کربلا وچ میرے نال بھی ابو بکر تے عمر جلدی نال جملہ کہندا جاواں جڑے وچ ویڑے وچ ابو بکر ہوے عمر ہوے عثمان ہوے جڑے ویڑے وچ عائشہ ہوے او گھر سنیاں دا ہوندا ہے سمجھ آئی یار نہیں سمجھ آئی یار اللہ دی قسم ہے او گھر سنیاں دا ہوندے باقی میں کسے دا نام لے لیندا حضور ال بیٹھا مینوں لوڑ ہی کوئی نہیں کسے دے خلاف تقریر کرن دی تو ہی اپنے گھر بھی کھا کوئی ابو بکر میں علی دے ویڑے نہ بھی کھاواں تے عثمانی نہیں میں علی دے ویڑے وچ اگر عمر عثمان نہ بھی کھاواں میں کربلا وچ ابو بکر عمر عثمان نہ بھی کھاواں چل مدینے نبی دے نال بھی ابو بکر تے عمر ستے نہیں چل کربلا حسین نال ابو بکر تے عمر ستے نہیں ہن دی آنکھوں تے حسین دی شان تے شعر پڑھ پھر آنکھو ذرا 2-4 منٹ رہ گئے انشاءاللہ کل کرنے لگن لگی آنکھو با حسین 4 دفعہ کھو قانون رسول دعوت کربل قانون رسول دعوت کربل تحلیل نہیں ہون دیتا سخینہ دے لال نے دل اپنا بخیل نہیں ہون دیتا باطل دے عظم ارادیاں نو تکمیل نہیں ہون دیتا شبیر نے دین دے نقشے نو تبدیل نہیں ہون دیتا شبیر نے دین دے نقشے نو تبدیل نہیں ہون دیتا ہے درد خون مقدس دی تصویر دا نام حسین ہے زہرا دے شیر مبارک دی تاثیر دا نام حسین ہے نانے دے سونے سپنیاں دی تعبیر دا نام حسین ہے سانو ظالم تو نہیں ڈر لگدا ساڈے پیر دا نام حسین سانو ظالم تو نہیں ڈر لگدا ساڈے پیر دا نام حسین ہے حضرت حسین نے جدو حضرت علی اکبر دی لاش آئی ہے لوکاں لکھیا لکھن والے نے اے دستور زمانے دا نہیں جو پتر دی لاش نو چہندا بالفرض چاونی پہ جاوے اے کب کے ہاتھ لیندا ایک پیو وچ کربل دے تے ودا پتر دی لاش بلیندا
پئی سو نسبو چمیا ودا اکھیاں بند کریں دا لاشا جا کے شاہ گھبرایا نہیں اپنی بہن سیدہ زینب کو لایا آکے بہن کو لو معافی پی منگ دینے حسین بھی بہن دا دل نہیں توڑتا خدا دا واسطے حسینی حسنی صدیقی فاروقی عثمانی حیدری تمہیں بہنوں نو دھکے نہ مارے کر بہنوں دے دل نہ دکھایا کر بہنوں دی کن پٹی تے پستول رکھ کے حق معاف نہ کرایا کر بہنوں عید والے دن آمن تے دھکے مار کے باہر نہ کڈیا کر بہنوں بڑیاں پیاریاں ہوندیاں نے شالا مرن نویر کسے دے تے نہ ہون نمانیاں بہنا جس بہن دا ویر نہ کوئی اس دنیا تو کی لینا نصیرت وضیعت فرمائی بہنے معذرت میری وجہ تو تیرا آن چلا گیا میری وجہ تو تیرا محمد چلا گیا میں معذرت جانا میں میری وجہ تو تنوں پیاس برداشت کرنی پائے گئی حضرت زینب کہہ دیا نے جا ویرا دل نہ دکھا تو بھی فاطمہ دا پتر ہے میں بھی فاطمہ دی بیٹی ہاں تیرا بابا بھی علی ہے میرا بابا بھی علی ہے تیرا نانا مصطفیٰ ہے میرا نانا بھی فرمایا میرے خیمے وہ باہر نہ آوی بال نہ کھولی مٹیاں نہ پاوی چادر نہ اتاری حضرت زینب نے پائی دے موڈے دے ہاتھ رکھیا خدا را خلاصہ دایا نہ ہو جائے جا ویرا رب رکھا تیرا اس چادر دی فکر چھوڑ دے یہ چادر عمر دے آنکھیں لگ کے اللہ پوائی کے لگ کے اللہ پوائی ہے حضرت حسین کہنے 70 قدم تے جامع شہادت نوش کیتا ہے کوئی بہن گوارا نہیں کر سکتی تے سامنے کسن پھرادا ہمیں جیٹی پردے دار ہوئے نہیں رہندا ہوش ردادا کل 70 قدم دی ویت آئی میرا کچھ دا چن زہرا دا نسو خیمے باہر قدم رکھیا واہ حوصلہ آن دی مادا نسو خیمے باہر قدم رکھیا واہ حوصلہ آن دی مادا حضرت حسین زمین تے گرے گھوڑے دیاں لتاں کٹیاں پہلا جملہ زبان تو نکلے اور میں نو تلے سٹنا لے او شل اتے نہ چڑسو پھر دوسری بددعا حسین دے منہ جو نکلی میرے کولو نانے دا روضہ چھڑاونا لے او قیامت تک دونوں محمد دے روضے دی زیارت نصیب نہ ہوئے میرے کولو تسی قرآن والا سینہ میرا تیرہ نل چلنی کرنے والے ہو قیامت تک توڑا سینہ قرآن تو خالی روے میرے کولو مکے تے مدینے دیاں نمازہ چھڑانا لے ہو اللہ کرے قیامت تک توڑا زمین تے متھا نہ لگے میرا پیر حسین جامع شہادت نوش کر گیا ازل تو لے کے ابد دن تک خدا دے بندیاں دی لین ہٹ کے سکون ہٹ کے قانون ہٹ کے رنگ راحت چین ہٹ کے جو یاراں دے اس میں گرامی اندر دے غور ہوئے تعین ہٹ کے خدا دی ساری خدائی اندر یزید ٹھیر حسین ہٹ کے کائنات میں کونینت کائنات دے اندر حضرت حسین تو اعلیٰ کوئی نہیں اچھا کوئی نہیں کیوں باقی صحابہ نبی دے نال نے حسن و حسین نبی دے پال نے باقی صحابہ نبی دے نال نے وہ جڑے نال نے ایسا انہاں تو قربان ہے جڑے نبی دے پال نے جڑے نبی دے وچوں نے ایسا انہاں تو کیویں قربان نہ ہوئی ہے اللہ دی قسم ہے جویں صدیق لئی جان دین واسطے حاضر عمر لئی جان دین واسطے حاضر علماء نو گواہ کر کے کہہ رہے ہیں انہیں حسن تے حسین واسطے بھی بولو بولو آخری جملہ بولو بس کر اگلا جملہ سمجھ لو بالکل آخری گل جڑے درود دے وچ نے ساڈے او وی امام نے جڑے روزے دے وچ نے او وی ساڈے امام نے
اللهم صل علی سیدنا مولانا محمد وعلی آل سیدنا مولانا محمد وبارک وسلم. یا اللہ اس جلسے کو قبول فرما, اس مسجد کو قیامت تک آباد و شاد فرما. اے اللہ فلسطین کے مسلمانوں کی مدد فرما. اے اللہ اسرائیل کو تباہ و برباد فرما. یا اللہ ملک پاکستان کی حفاظت فرما. یا اللہ ملک پاکستان کی حفاظت فرما. پاک فوج کی